قدر دا اولاد دی قدر دا سب نو پتہ نہیں ہوندا قدر پوچھنی تے میاں صاحب کول پوچھ میاں صاحب رحمت اللہ تعالی علیہ فرماندے نے قدر اولاد دی شاعر ملیا جس شاعر دا نام فرزاؤ کے اس فرزاؤ کو پوچھیا اے فرزاؤ کا دس تا صحیح تو پھیلے لوکاں دا کو نظریہ دس انہاں کہ حسین واپس چلے جاؤ تہاڈا ویر امام مسلم دی لاش پاک میں ویکھیے ہوں میں ویکھیے کوفے دے وچ الٹی لٹکی ہوئی ہے آپ نے فرمایا شکر ہے الٹی لٹکی ہوئی ہے کسے دنیا دار دے سامنے نہیں چھکی ہوئی اللہ تیری ذات دا شکر ہے حضرت امام حسین پاک نے فرمایا ہور کوئی گل دس انہاں کہ کوفے دے لوکاں دے دل حسین نال نے تلواراں یزید دے نال نے حضرت امام حسین پاک سرکار رضی اللہ تعالی عنہ کوفے دے وچ دراں وی چلدے چلدے کربلا دے وچ ڈیرے لائے سات محرم آ گئی سات محرم کے بعد نو محرم آ گئی توجہ میرے وال گل میں مکا رہا نو محرم آ گئی نو محرم تو بعد صبح دن چڑھیا صبح دن چڑھیا حضرت امام حسین پاک سرکار نو جنگ دا کھا گیا صبح دن جب صبح اذان دا ویلا آیا اذان دی باری آئی میرے پاک حسین نے فرمایا بیٹا علی اکبر اٹھ کے کھڑا اذان پڑھ تو اذان پڑھے گا میں جماعت کراواں گا اج دنیا وچ تیری اذان آخری ہوے گی میں حسین دی جماعت آخری ہوے گی اس لکھن والے نے لکھ لکھیا صبح ہوئی تے صبح حضرت امام حسین پاک سرکار نے اذان کے بعد جماعت کرائی اللہ دی قسم چا کے انا زاری دولت رب امام حسین پاک بیان جناب جی قدم مبارک جڑے نے کربلا دے وچ نے حقیقت وچ نظر جنت الفردوس دے وچ نے جویں جویں جنت دے وچ شہیداں دی لسٹ دے وچ نام ہوندا ہے حضرت امام حسین پاک سرکار میدان کربلا وچ اونے مجاہد نو بھیجنے نے آخر کار واری ہوندی ہوندی پاک علی اکبر شہزادے دی آ گئے میرے پاک حسین سرکار دے بیٹے علی اکبر پاک دی باری آ گئی کون علی اکبر جدوں علی اکبر دی شہادت دا ویلا آیا توجہ کرو حضرت امام حسین پاک
پاک سرکار رضی اللہ تعالیٰ عنہ آپ کی عمر مبارک 56 سال 5 مہینے 5 دن میرے پاک حسین سرکار کی عمر ہے 56 سال 5 مہینے 5 دن حسین پاک کی عمر ہے اتنی عمر کے باوجود حسین کی داڑھی مبارک کا رنگ بھی کالا ہے آپ کی زلفا مبارک کا رنگ بھی کالا ہے جڑے ویلے اپنے شہزادے علی اکبر کی لاش مبارک چک کے خیمے کی طرف آئے نے بیٹے دے غم دی وجہ دے نال حسین پاک دی داڑھی بھی سفید ہو گئی ہے حسین دی زلفا بھی سفید ہو گئی ہیں اس واسطے میاں صاحب نے فرمایا قطر اولاد دی علی اکبر پاک دی شہادت ہو گئی آخر کار حضرت امام حسین پاک سرکار دی باری آ گئی جڑے ویلے حضرت امام حسین پاک سرکار دی باری آ گئی آپ نے زینب پاک نو آکھیا اے ہمشیر زینب تو بڑی وفادار زینب بے ہمشیر مدینے تو لے کے مکے پاک تک مکے پاک تو لے کے کربلا تک اپنے ویر دا سنجم ساتھ نہیں چھڑیا اپنے ویر دا ساتھ نہیں چھڑیا حسین پاک ضرور تیرے کے شہادت دے ویلے ساتھ چھڑ جاوے گا بین زینب تو میرا ساتھ کربلا تک نہیں چھڑیا حضرت زینب پاک نے جدو انہی گل سنی حضرت زینب پاک اپنے ویر نو ودیا کرن لگیاں حضرت امام حسین پاک سرکار نے فرمایا اے میری ہمشیر ہمشیرا جان دے خیمے وچ چلی جا میرے ابے حضرت پاک علی سرکار دی تلوار بھی لے کے آ میرے ویر حسن پاک دی دستار بھی لے کے آ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ذکر حسین وا حسین یا حسین عظمت حسین حضرت امام حسین پاک سرکار اپنے دستار بھی لئی تلوار بھی لئی تلوار لے کے میدان کربلا وچ گئے حضرت امام حسین پاک سرکار نے اپنے نانا مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دیاں بلندیاں واسطے گل کوڑی پر گل سچی خدا دی قسم مولوی ہوے یا پیر ہوے مولوی مسجد دی حد تک بیٹھا رہندا ہے پیر دربار دی حد تک تبیت دیندا رہندا ہے خدا دی قسم تبیت دینا دین ہوندا تے صرف امامت دین ہوندا حسین پاک سرکار کول مکے پاک تو وڈی امامت کوئی نہیں سی مسجد نبی تو وڈی امامت کوئی نہیں سی دربار تے گدی نشین پیر بن کے دینا دین ہوندا حسین پاک کول نانے محمد مصطفیٰ تو وڈا دربار کوئی نہیں نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول نعرہ رسالت یا رسول شان مصطفیٰ زندہ باد فرمان مصطفیٰ زندہ باد عظمت مصطفیٰ زندہ باد ذکر حسین زندہ باد شان حسین زندہ باد مقام حسین زندہ باد تھج میرے بل اے وقت فکر دا وقت ہے یزیدیت دا دور آ گیا ہے یزیدیت دا کیویں دور آ گیا ہے تسی آکھو گے کیویں حضرت امام حسین پاک سرکار نے جدوں ویکھیا وقت دا بادشاہ وقت دا خلیفہ زانی ہو گیا ہے وقت دا خلیفہ شرابی ہو گیا ہے وقت دا خلیفہ سنت دا تارک ہو گیا ہے وقت دا خلیفہ بے نماز ہو گیا آپ نے فرمایا اے دے ہاتھ دے بیعت نہیں کراں گا اے دے ہاتھ دے وچ ووٹ نہیں دیواں گا ووٹ نہیں دیواں گا بیعت نہیں کراں گا اپنا سر تک اٹھوا لواں گا پر بیعت نہیں کراں گا اس دور دے وچ ووٹ آکھیا جاندا ہے وہ تو بیعت آکھی جاندی سی تو سانو حضرت امام حسین پاک سرکار دے فکر درس دیندی کی فکر حسین دی حسینیت بے نمازی نو ووٹ نہیں دینا شریعت دے منکر دے حق تے بیعت نہیں کرنی بے نمازی نو پیر نہیں بننا بے نمازی نو ووٹ نہیں دینا شرابی نو پیر نہیں مننا شرابی نو ووٹ نہیں دینا شریعت دے دین تے قرآن دے منکر نو پیر نہیں مننا
شریعت دین تے قرآن دے منکر نو ووٹ نہیں دینا. حضرت امام حسین پاک بھی اے فکر ہے, اے فکر تائیوں پیر باو رحمت اللہ تعالی علیہ نے انہاں دا تذکرہ اپنی کتاب ابیات باہو وچ کیتا ہے. کیویں کیتا ہے؟ آپ نے فرمایا عاشق بڑے بڑے نے پر آپ فرماتے ہیں حسین تو بڑا عاشق نظر نہیں آیا. پیر باو رحمت اللہ تعالی کیویں کیویں پیر باو رحمت اللہ تعالی نے فرماندے نے عاشق اصلی حقیقی آخری شیر پڑھ کے میں گل مکان لگیا عاشق اصلی کیوں عاشق اصلی ہے میرے پاک حسین سرکار جڑے میرے شہید ہوئے نے ایک سو تیرا نشان نے تیراں نے ایک سو تیرا بتائیوں پیر باو رحمت اللہ تعالی نے فرمایا ایک سو تیرا تیراں نے نشانہ دے باوجود قرآن کی تلاوت بھی نہیں چھوڑی سجدہ بھی نہیں چھوڑیا تاں کول اٹھیا فرماندے نے عاشق اصلی حقیقی جڑا صلی اللہ علیک یا رسول اللہ.